نبیاں سارے آج تو ہیں جدا مصطفیٰ تو قرآن دے وچ یاسین تو قرآن دے وچ یاسین خود آپ تو اتنا حسین کے عاشق ہو گیا ہے تیرا خدا مصطفیٰ پردے دے اندر توحید پردے دے باہر نبوت رسالت کچھ بندے صرف سر ہلا دیتا ہے تو سمجھانے کوئی کمی نہیں میرے سمجھانے کمی رہ گئی اسی چلو بات کو آسان کر کے آخر میں جنمات میں صرف سر ہلائے بات کو آسان کر کے آخر میں تاکہ اگلی بات واسطے ہر حسین بادشاہ دمات میں تیار ہو جائے انج کیوں نہ آکھا بھائی جان پردے دے اندر عاشق پردے دے باہر محبوب پردے دے اندر عاشق پردے دے باہر محبوب پردے دے اندر عاشق پردے دے باہر محبوب پردے دے اندر عاشق توجہ پردے دے باہر محبوب پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاسے پردے دے اندر عاشق گال کری آتی آواز کری دیتی ہے سنا بھئی میرا سونا نبی دلدار بھی تو میرا عشق بھی تو میرا پیار بھی تو میری شان بھی تو میں یار بھی تو میرا مدنی مٹھڑا یار بھی تو نہیں بھائی جان ہے میں شیر نہیں پڑھیا شیر میں ہون پڑھنا ہے توجہ دو طالبہ بھائی جان پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاس ایک گال کری آکی آواز کری دیتی ہے سنا بھئی میرا سونا نبی دلدار بھی تو میرا عشق بھی تو میرا پیار بھی تو میری شان بھی تو میں یار بھی تو میرا مدنی مٹھڑا یار بھی تو دلدار بھی تو میرا پیار بھی تو میں یار بھی تو میرا یار بھی تو نبی حسیت بھلیاں کھلیا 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 جتا صدقہ زلفا ہلیا خدا کو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ جب جانے خطرے چ پھنس گئی جب جانے خطرے چ پھنس گئی